اللہ انہاں دی والدہ نوں کروٹ کروٹ جنت نصیب فرمائے۔ ماں، یقین کرو، ایسی ہستی، بیمار وی پئی ہووے نا گھر چ، منجی نہ منجی وی ہوئی ہووے، تے ویکھ کے ٹھنڈ پیندی اے۔ گھر چ رحمت رہندی اے، گھر چ برکت رہندی اے۔ تے جنھے زندگی چ ماں توں دعا لئی ہووے نا، ماں دے جان توں بعد وی اوہ برکت رہندی اے۔ جنھے زندگی چ دعاواں لئیاں ہون۔ اللہ سانوں اپنی مصروفیت توں ٹائم کڈھ کے زندگی چ خدمت دی توفیق عطا فرمائے۔ ایڈیاں گوڑھیاں جگ تے چھاواں، تے چھاواں لبھدیاں نہیں۔ ٹر جاون اک وار تے ماواں لبھدیاں نہیں، لبھدیاں نہیں۔ ٹر جاندیاں نہیں۔ او ماں دا شاکر، شاکر انت وچھوڑا سہے، فیر آپے ای ڈگنا، آپے ای اٹھنا پینا اے۔ پت بسم اللہ، میرا پت بسم اللہ دیاں فیر صداواں لبھدیاں نہیں۔ ہائے بسم اللہ، آ جا بسم اللہ۔ تے پیکے ای مکدے، او پیو مرے ہر ویلا۔ سئیاں نال میں کھیڈن گئی آں، تے ٹٹ گئیاں میریاں ونگاں۔ ماں ہوندی تے ہور چڑھاؤندی، تے پیو توں منگدی سنگاں۔ باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، ایہہ کون کرے رکھوالی؟ تے بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دیاں باہواں، باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ ٹر گئے یار، ٹر گئے یار، ٹر گئے یار محبتاں والے، تے لے گئے نال ای ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے، پاسے۔ لیکن بندے نوں صبر کیویں آندا ہے؟ جدوں میاں صاحب دا آخری شعر ہے، میاں صاحب دا شعر اوہدے ذہن چ آندا ہے نا، پھر اوہنوں صبر آندا ہے کہ سیخاں اتے مکھن پکاؤنا، ایہہ ڈاڈھا اوکھا کم اے، تے بچڑے دے کے ایہہ دین بچاؤنا۔ حج وی میرے سخی حسین دا کم اے۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔ میں محترم قاری شاہد محمود قادری صاحب، اللہ پاک میرے بھائی کے نطق میں، آواز میں، سوچ میں، گداز میں مزید برکتیں عطا فرمائے۔